حسن و حسین نام دین امید دی مثال سہن نبی تے گھرانے دین امید دی مثال حسن و حسین حسن و حسین دلانے دین امید دی مثال رب نے نبی شان بٹھایا عرش مجید ان کو فرشاں تو عرشاں جاویں امید دی مثال فرشاں تو عرشاں جاویں امید دی مثال حسن و حسین سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، ہاتھوں کو بلند کر کے نعرہ رسالت، نعرہ حیدری، جشن میلاد النبی، آستانہ عالیہ پیر بارو شریف۔ دشمن سی ایک مٹھڑی آئی، اس دی مٹھڑی سر سے اٹھائی، دشمن دا بوجھ اٹھانے دی مثال دشمن دا بوجھ اٹھانے امید دی مثال سہن نبی تے گھرانے حسن و حسین